اختتامی دعا حضور فرمائے سے محبوب سلطان صاحب. بسم اللہ الرحمن الرحیم. میرے واسطے بہت بڑا اعزاز کی گل ہے کہ مینوں میاں محمد صفدر صاحب، میاں محمد زکری محمد تے میاں غلام مرشد صاحب دے عرس مبارک تے بلایا، یاد کیتا. میرے واسطے بہت بڑے اعزاز کی گل ہے تے میری خوش بختی ہے کہ بہت چھوٹی عمر تو مینوں میاں غلام مرشد رحمت اللہ علیہ دی صحبت دے وچ بہن دا موقع نصیب ہویا. تے میں اس وچ کوئی شک نہیں ہے کہ میرے سلطان باہو رحمت اللہ علیہ دا فیض جیڑا حضور غوث پاک تے بادشاہ کریم دا فیض ہے، یہ چڑھدے تو لاندے تائیں قائم ہے تے انشاءاللہ تا قیامت یہ فیض قائم رمنے. اسی سب لوگ اتھے کٹھے ہوئے بیٹھے آقا کریم دی محفل تے بس اللہ تعالیٰ سن توفیق عطا فرماوے کہ اسی اس فیض نو حاصل کر سکیے. میاں غلام مرشد صاحب دا اے مقام ہے کہ میں حضور بادشاہ کریم دے صدقے کافی دفعہ مینوں سال متعدد دفعہ آقا کریم دی حاضری نصیب ہوندی ہے تے کئی دفعہ تے میاں صاحب تے میں کٹھے بھی آقا کریم دی حاضری تے قدماں دے وچ حاضری نصیب ہوئی ہے. تے ایک دفعہ میں آقا کریم دی حاضری دیکھ کے تے دربار شریف تے آیا ہوں تے میاں غلام مرشد صاحب جویں کہ عشاء دی نماز تو بعد راتی محفل ہوندی ہے تے میں میاں صاحب نو عرض کیتی میں کہ میاں صاحب کہ اس دفعہ تے میرے آقا کریم اتنی لجپالی فرمائی ہے کہ جو التجامہ میں پیش کر سکیاں تے جیڑیاں میں نہیں بھی پیش کر سکیا کہ میری خواہش آئی، آقا کریم سب تے کرم نوازی فرمائی ہے. آپ بڑے خوش ہوئے، آپ مسکرائے تے محفل ختم ہو گئی. میاں صاحب دربار شریف تے چلے گئے تے کو تہجد دا وقت آئی کہ میرا دروازہ کھڑکیا تے مینوں ایک درویش آ کے آکھے کہ جی میاں غلام مرشد صاحب باہر تشریف لے کے آئے کھلوتے ہیں. میں بڑا پریشان ہویا میں کہ جی کہ میاں غلام مرشد صاحب دا تے حضور بادشاہ کریم دے گھرانے نال جو ادب تے محبت دا جو رشتہ ہے کہ آپ نو تے کافی دن بھی کھلومنا پویا تے ممکن نہ کہ پتہ ہویا کہ ستے پین تے جگامنا. اللہ تعالیٰ خیر کرے. میں جتیاں بھی نہ پائیاں جی، میں بھاج پہ ہوں تے میں گیا ہوں تے میں کہ ویکھیا کہ میاں غلام مرشد صاحب زارو قطار روندے پے. میں عرض کی تھی میں کہ میاں صاحب خیریت ہے تے میں نے فرمایا انہیں کہ میں جس لے اپنے شیخ سلطان صاحب دی بارگاہ حاضر ہویا تے میں نے فرمایا نے کہ غلام مرشد ہونے والے تے ونج کے انہوں سمجھا کہ جتنے بھی میرے مریدین دے تے میری اولاد دے معاملے نا وہ میری مرضی تو بغیر نہ رب اس تے کوئی کریں ہے نہ رب دا حبیب کریں ہے. اس سے کوئی شک نہیں ہے. تسی اس شخص اس مرد کلندر دا ویکھو کہ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نال آپ این گفتگو کریں دے جی میں تسی تے میں آپس وچ بیٹھے کریں دے. میں اپنی زندگی دے وچ میاں غلام مرشد صاحب ایسی شخصیت ہیں کہ میں انہاں دا کوئی قول و فعل نہیں ویکھیا کہ جو ایڑا میرے آقا کریم دی سنت پاک تو ہٹ کے ہو گئے. میاں غلام مرشد صاحب دی صحبت وقت گزارن دا بہت موقع ملے ہے. آپ دے وصال تو بعد آئی تیسری دفعہ میں چپڑ شریف جایا. میں پتہ ہے کہ جس لئے میں میاں غلام مرشد صاحب نہیں نظر آندے کہ میری کیا کیفیت ہوندی ہے پر دل نو تسکین ہوندی ہے جس لئے انہاں دی بچیاں نو وینا کہ انہاں دی جو تربیت ہوئی ہے وہ بچے جی میں ہیں انہاں ویک کے دل نو ایک تسکین تے سکون مل بیندا ہے. توڑے سب نو بھی التجا ہے کہ سب رل کے دعا کریے کہ اللہ تعالیٰ اپنے حبیب کریم رؤوف رحیم تاجدار مدینہ دے صدقے سانو بھی میاں غلام مرشد تے انہاں ہستیاں لا شوق تے محبت نصیب فرماوے. سن سب نو صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرماوے. میرے اللہ ساڑا سب دا خاتمہ ایمان ہوتے ہوئے. میرے اللہ روز معاشر نبی کریم دی شفاعت نصیب فرمامی.
میرے اللہ روز معاشر نبی کریم دے سامنے شرمسار نہ کری میرے اللہ سن سب نو دین دنیا دے وچ سرخرو فرما میرے اللہ ساڈے ملک پاکستان نو قائم دائم رکھ اس ملک دے وچ فتنہ فساد پھیلاون والےاں نو ساڈے مخالفین نو نیست و نابود فرما میرے اللہ تمام بیماراں نو صحت کامل عاجلہ عطا فرما میرے اللہ جتنے بے اولاد ہیں سب نو نیک تے صالح اولاد عطا فرما جنہاں دی اولاد ہے انہاں نو والدین دا فرما بردار بنا انہاں نو نیک تے لائق فرما میرے اللہ جتنے بھی تنگ دست حال ہیں سب نو رزق حلال کشادہ عطا فرما اپنے غیب دے خزانے دے وچوں رزق حلال کشادہ عطا فرما میرے اللہ سانو نبی کریم دی سنت دے مطابق اپنی زندگیاں بسر کرن دی توفیق عطا فرما سانو سب نو اپنے شیخ کامل دے نال او محبت تے قرب نصیب فرما کہ جیڑیاں انہاں مرد کامل نو نہ عطا فرمائی ہوئی ہے اللہم صلی علی سیدنا محمد طب القلوب دوایا عافیت ابدان و شفایا نور الابصار ضیایا وعلی آلہ وصحبہ وبارک وسلم وصلی علی